ہولی ہولی دب کے نئیں سپیکر لاندا اے، سارے لوکی ویکھ کے آئے نیں، دعا وی منگن دے لگدی ہوئی، پہنچ جانی بڑی گل اے۔ تے پڑھنا پیا شہنشاہ حبیب مدینے دے، آکھیا مدینہ، شہنشاہ حبیب مدینے دیا، خیر منگنا میں تیری سرکار۔ میں کسے دا سکا نئیں پیسے دا۔ اللہ دی قسم، اوتھے وی ایہناں واسطے دعا کردا سی۔ بڑا پیر اے، میں نئیں جے مندا، پیسے نوں مننا۔ او گلاں کھریاں کرنا، اوتھے وی آہندا سی، یا رسول اللہ، میرا جوڑا جڑیا رہوے، مینوں نئیں ویاہ ہووے، مرنا ہووے، کوئی جنازہ ہووے، مرے، کوئی جیوے، کوئی نہ کوئی پتا دے پیوے، پر 5000 ہویا سی، اگے 6000 ہوئے۔ صدقہ اپنے 15، 15، 20، 20 ہزار، میں ساری گنتی کر رہیا۔ صدقہ اپنے چودھری ایہو جیہے ہون، او چودھری دی بڑی روٹی دی جگہ تے۔ صدقہ اپنے سخیاں دے بچے وی سخی، واقعی یار، آپے پتہ لگیا۔ صدقہ اپنے، اللہ دی قسم، مگو والا ہر پاسے نعرے مارنا، جیہدا کھائیے اوہدا کھائیے۔ ایہہ پیر سیال لجپال نے آکھیا، صدقہ اپنے پیاریاں تاج دے سوہنیا، دیو آ جاؤ، جلدی کرو، ٹائم we تھوڑا ہو گیا، کم وی بن جائے، کوئی گنتی کردا رہو۔ صدقہ اپنے پیاریاں تاج دے سوہنیا۔ میں قسم کھا کے آہنا، سارے درباراں توں خیر نئیں لبھدا۔ اگر اک پیر نے 100 دتا، میں تاں 100 نال کم نئیں بندا۔ صدقہ اپنے پیاریاں تاج دے سوہنیا، صدقہ میرے کھڑی سی لجپال دا، تاج دے سوہنیا۔ اک رات وی گلزار مدینہ بڑا لجپال ای، اوتھے منہ منگی مراد پوری ہوندی اے کہ 20,000 ہویا سی۔ صدقہ اپنے پیاریاں تاج دے سوہنیا۔ دھنی شریف والے سارے اٹھو۔ صدقہ اپنے پیاریاں۔ اک میں پنڈ گیا تے آکھیا صدقے منگنا اے۔ میں کہیا تہاڈے بےبے چاچے دے تے نئیں منگدا، پیر بوٹے نہ فرمایا، صحیح جواب دتا ای۔ او صدقہ اپنے پیاریاں تاج دے سوہنیا، خالی جاواں نہ میں تیرے دربار توں۔ تے کیوں نہ آکھاں، او میں نیواں میرا کھڑی سی وسکاروں اچا، تے بھئی شاید میں پہلی دفعہ ویکھیا۔ جہاز وچ وی نعت پڑھ لگ پیا، آکھاں میں نیواں میرا کھڑی سی وسکاروں اچا، اچیاں دے سنگ لائی، صدقے جاواں علی مولا حاجی۔ خدا دی قسم اے، میری خیبو، مینوں کوئی یاد پئی جاندی سی۔ صدقے جاواں اوہناں اچیاں توں، جنہاں نیویاں نال نبھائی۔ او دیون کارن داتا بنیا، او دیون کارن۔ اللہ مرنے تک آواز انجے رہوے۔ پیر کرم شاہ رحمت اللہ بھیرہ شریف فرماندے، منہ دند کوئی نئیں، آواز بڑی سوہنی اے۔ میں کہیا تہاڈی دعاواں، پیر جیہڑے صحیح نیں غلام منن، اوہناں دا جتیاں دا غلام آں۔ ایہہ دو نمبر پیر نئیں میں مندا، اللہ دی قسم میں پاگل نئیں، میں دنیا نوں نچوڑ کڈھیا۔ تے نبی محمد صاحب فرمایا، مالاں والے او سخی نئیں ہوندے، او مالاں والے سخی نئیں۔ صبح نعرے مارنے کوئی یاد ہر پاسے مگو والی یاد پئے کردے۔ اللہ دی قسم نئیں، امام صاحب دی مگو والی گلاں کرنیاں اس تہاڈیاں۔ کیا فرمایا؟ او میں نیواں میرا کھڑی سی وسکاروں اچا، اچیاں دے سنگ لائی، صدقے جاواں ایہناں اچیاں توں، جیہڑے ماڑیاں نال پیار کردے نیں، صدقے جاواں ایہناں اچیاں توں، جنہاں نیویاں نال نبھائی۔ او مالاں والے سخی نئیں ہوندے، او مالاں والے سخی نئیں ہوندے، سخیاں مال نئیں ہوندا۔ اے دیو تے دوویں جہانیں سخی کنگال نئیں ہوندا۔ حضور فرمان، دیون کارن داتا بنیا۔ کئی پاگل لاڑیاں چوتھے ملدے نیں، او داتا، او داتا۔ میں کہیا او نئیں پیارے داتا، جیہڑا رات دے 10 وجے وی حلوہ کھواندا اے۔ میں اکیاں دناں چ ترے واری مدینے شریف عرس کھادا اے۔ تے کیوں نہ آکھاں دیون کارن داتا بنیا، او دیون کارن داتا بنیا۔ کیونکہ دیندا رہو، میں تے ودھ ہو جانا۔ او دیون منہ منگی مراد پوری کرنی اے۔ او دیون کارن داتا بنیا، او دیون کارن داتا بنیا، میں منگنی او سوالی، تینوں وی داتا علی مولا جی، تینوں وی داتا۔ سارا جگ آکھے اج میں نہ جاواں خالی۔ گجر نے اک شعر اندر ونڈ کیتی اے۔ کی فرمانا، نیواں، پیسہ وی نیواں کر لیندا اے۔ آ فرمایا، نیواں ہوویں تے مٹھا بولیں، او نیواں ہوویں تے مٹھا بولیں، ہر اک دے توں اگے، اے تے اوہ تے دوویں جہانیں، تہانوں ٹھنڈی وا نہ لگے۔ جیٹھ اج میں تتی آکھنی اے، 2 مہینے ایہہ ٹھنڈی آکھنی اے۔ اے تے اوہ تے دوویں جہانیں، تہانوں ٹھنڈی وا نہ لگے۔ تے کیوں نہ منگ توں کو سلطان بنایا۔ اک دوسری دفعہ 35 سالاں بعد گیا۔ تے کیوں نہ منگ توں کو سلطان بنایا۔ جلدی کرو، ٹائم ختم ہو رہیا۔ تے کیوں نہ منگ توں کو سلطان بنایا۔ میرے کملی والے، پیاری قسمے میرے ابا جی وی یاد آ، میں تیار کر لئے۔ تے کیوں نہ پرانے یارانے نیں، تے منگ توں کو سلطان بنایا۔ میرے کملی والے آکھنا، کملیا دا رولا نظر آ رہیا۔ لوکی موبائل نال قید کرن، میں تے میرے دل چ قید ہوندی جاندی اے۔ تے منگ توں کو سلطان بنایا۔ ایہہ ساریاں نوں پتہ میرا دھی پتر کوئی نہیں، رن کھن کوئی نہیں، لیکن جیہڑے پیسے لاؤندے نیں، اوتھے ہی ٹر جاندا۔ لیکن دوجا پھر شر دے وقت، چلو، ہن کے اپنی۔ تے منگ توں کو سلطان بنایا، میرے کملی والے نے۔ جلدی کر لو، ٹائم پورا ہو جائے۔ تے منگ توں، تے لوکو کنے اوکھے نیں۔ منگ توں کو سلطان بنایا، منگ توں کو سلطان بنایا، میرے کملی والے نے۔ دو دانے وی دم کردے۔ کہندا میرے بڑے بھرا ملدے، مر گیا، میں درود نہ پڑھ دینا درود۔ او دو دانے وی دم کردے۔ تیرا کیہڑا نیواں مسافری سوا تر مل لگدا۔ میرا پورا 6000 کر دے، چھ تے مکنا پیا۔ اوتھے 20,000 منگیا، 30,000 بن گیا، گلزار مدینہ کوئی آ تو جا صدیق۔ او نال آ فرمایا، دو دانے وی دم کردے، تیرا کیہڑا مل لگدا، مسکین دا کم کردے۔ خواجہ مسعود دا بیٹھا، 2 لکھ روپیہ دا میں شعر پڑھیا، دنیا چھا گئی، پرانے بزرگاں نوں پتہ ہے کیہڑا شعر ہے۔ دو کاراں بازاراں جھڑک نہ دئیں سوہنیا، اکھاں کرن دیداراں جھڑک نہ دئیں سوہنیا۔ پانی کوثر دا پیندے، ساڈی نہر کدی ٹٹ گئی ہے۔ او پانی کوثر دا پیندے او، تساں نال میاں محمد صاحب کھڑی سی، لجپال تاں لائیاں، لجپال ستیندے۔ 113 سال ہو گئے نیں نا۔ 113 صدی سال۔ او تساں نال تاں لائیاں، لجپال ستیندے او، کوئی مثل نہ ڈولن دی، چپ کر خواجہ پھر میں۔ آ فرماندے نیں، منگ توں کو سلطان بنایا۔ اے زندہ پیر، میں اوہنوں وی زندہ پیر مناں، جتھے کم ول بن جائے۔ منگ توں کو سلطان بنایا۔ ایہہ فن دوجے نال فن چ نہیں نہ آون، ایہہ میرا ہی فن ہے۔ منگ توں کو سلطان بنایا، منگ توں کو سلطان بنایا، منگ توں۔ اللہ زندگی کرے، جیہڑے مینوں پیسے دیندے، مینوں بڑے چنگے لگدے نیں۔ منگ توں کو سلطان بنایا، میرے کملی۔ کملی والا۔ جناب حاجی غلام صاحب نے تہاڈی تھوڑی